علیکہ یا رسول اللہ وعلی آلکہ و صحابکہ یا حبیب اللہ، صلاۃ و سلام علیکہ یا نبی اللہ وعلی آلکہ و صحابکہ یا نور اللہ۔ اول حمد خداوند والی جو ملکاں دا سائیں، بادشاہاں دا شہنشاہ ہے مالک دوئیں سرائیں، جے چاہے تے بادشاہاں نو در در بھیک منگاوے، جے چاہے تے بادشاہاں نو در در بھیک منگاوے، جے چاہے تے ٹکرے منگدیاں نو پھڑ تخت بہاوے۔ بہت درود رسول اللہ نو تے دن رات پنچاواں، 12 5 14 دا خدمت گار کہاواں۔ شکر خدا دا خالق کرم کمایا، مدت پچھو سکندیاں نو خط سجنا دا آیا، اچن ایتی بیٹھیاں ہویاں کیا ایک جوانے، ارشد آئے تین خوشیاں دے پروانے، نوشا توانو یاد کیتا اٹھ بیٹھا میں نال خوشی دے، شکر الحمدللہ بجایا، کئی واری بسم اللہ پڑھ کے سینے نال لایا، سونے سونے لفظ مبارک جس دم نظر آئے، حرفاں وانگ خوشی تھی میں بھی کتنے رنگ وٹائے، اتنی خوشی ہوئی اس ویلے دساں کھول کہانی، جیویں مچھلی نو چشمہ ملیا جو مردی بن پانی، لفظ تھی آوے مینو دلبر دی خوشبوئی، جیوں یوسف مل وکنے دی خبر زلیخا ہوئے شہر بمبوڑے داخل کیچم دے ونجارے، یا جیوں بتی بجدی تائیں پوتا تیل دوبارے، اچن اچیتی غمہ والے کھل گئے سن دیدے، یا جیوں روزے داراں تائیں چن مبارک عیدے، خوشی ہوئی خط ڈٹھا جس دم کرم کیتا رب تعالیٰ، گناہگاراں دے کن پوتا سخن شفاعت والا، پڑھ کے خط مطالعہ کیتا سارا مطلب پایا، بسم اللہ الحمدللہ جیو آیا، اس تھی پچھے عاجز طرفوں ہون سلام ہزاراں، نظر کرم دی ہر دم رکھن طرفے او گناہگاراں، ارشد عاجز طرفوں ہتھ بن عرض کے چیوے، پر کر دیو کرم دا پیالہ عاجز بردہ پیوے، سبحان اللہ الحمدللہ۔ تمام عاشقین اولیاء کرام چینل کو سبسکرائب شیئر کر دیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔